بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج بدھ دا دن ہے، 29 تاریخ ہو گئی ہے تے انشاءاللہ منڈی آئے آں ذرا تے منڈی پتہ کرنے آں کہ اج سودیاں دی کی روٹین جا رہی، کہ تہانوں پتہ ہے کہ روزانہ دی بنیاد تے جیہڑا نا سودیاں دا اتار چڑھاؤ ہو رہیا ہے سبز منڈی لاہور بادامی باغ والی۔ تے مہربانی کیتی کرو کہ ویڈیو ساری ٹوٹل ویکھ کے کیتی کرو کہ تہانوں پتہ لگے، ٹھیک ہے نا؟ تسی تھوڑی ویہندے نے ویڈیو تے فیر بس چھڈ دیندے۔ نہیں، ویڈیو پوری ویکھی کرو، تہانوں پورا پتہ لگے۔ اوویں تاں میں اکے جاگے وی سودیاں دی جگہ اکے بندے کول وی بنا کے جیہڑا نا بنا لواں ویڈیو۔ نہیں، ویڈیو ساری ویکھی کرو۔ مختلف پچھی دا لوکاں کولوں، مختلف ریٹ پچھی دے نے، ٹھیک ہے نا؟ پوری ویڈیو ویکھو گے تے فیر کجھ سمجھ چ آئے گی گل۔ تسی ادھی ویڈیو ویکھدے نے، فیر چھڈ دیندے نے، وی ایویں مزہ نہیں آندا۔ تے لائک سبسکرائب ضرور کیتا کرو۔ انشاءاللہ ریٹ پچھنے آں کہ اج the rate کی اتار چڑھاؤ ہویا اس ٹائم جی۔ وعلیکم السلام جی۔ میں کہیا سر، گاجر کی ریٹ ہے اج؟ گاجر 350 اٹا پایا ہے۔ 350۔ ویکھو کنی سستی ہو گئی گاجر، کتھے 1200 آہی تے اج 350 تے آ گئے۔ ٹھیک ہے، اگے آلو جیہڑا نا، آلو the rate اوہی تقریباً چلدا پیا 250، 300، 250، 300 آلو the rate چل۔ بینگن جیہڑا چنگا بینگن ہے، چنگا بینگن جیہڑا نا 250، 300، 250، 300، لیکن جیہڑا ہولا ہے نا، اوہ 150 وی دے رہے نیں، 200 وی دے رہے نیں۔ ریٹ نیں، ٹینڈیاں 500 تے آ گئیاں۔ بینگن ایہدا 250 توں لے کے 300، 200 تک وی وکدی پئی ہے گوبھی۔ گوبھی دا مختلف ریٹ ہے، 250، 200، 300، یعنی کہ ایہو جہی گوبھی، ٹھیک ہے نا۔ گاجر پچھے کہ چنگی، حاجی صاحب، چنگی گاجر کی ریٹ ہے؟ چنگی گاجر جیہڑی نا 600، جیہڑی ویکھن دے حق دی ہے، کھان دے حق دی ہے۔ حاجی صاحب، کریلا کی ریٹ ہے؟ کریلا 400 روپے۔ کریلا تھلے آ گیا کیونکہ کریلا بڑا مہنگا رہیا۔ حاجی صاحب، مٹر؟ مٹر وی 1500 تے آ گیا۔ آہستہ آہستہ دیہاڑی دیہاڑی نال جیہڑا نا مٹر وی تھلے آندے پئے، ٹھیک ہے نا۔ ٹینڈے کی ریٹ ہے؟ 12۔ صحیح ریٹ 900 روپے، 900 روپے دھڑی دس رہے جی۔ ٹینڈے جیہڑے نا 900 روپے۔ ویکھو گاجر، گاجر تابے لوکاں نوں پرونٹھے کھوائی جاؤ، ٹھیک ہے نا۔ اگے ماشاءاللہ جی اسی آ گئے اچار والے سودے نے کہ اچار دا وی لوکی کہندے کہ یار اوہ وی سانوں دسیا کرو، ٹھیک ہے نا۔ آملہ ہو گیا یا مولی ہو گئی، اگے ماشاءاللہ ہن شکرقندی وی جیہڑا نا آہستہ آہستہ زبردست آ۔ لالا، آملہ کی ریٹ ہے؟ ایہہ 300 روپے دا کلو ہے، چنگا آملہ جیہڑا ستھرا آملہ ہے۔ تے لالا، ایہہ والا جیہڑا چھوٹا پیا، ایہہ 250 دا ہے۔ ایہہ ذرا چھوٹا ہے تھوڑا جیہا، تے ایہہ 250 دا کلو ہے۔ ٹھیک ہے لالا، اگے مولی اچار والی۔ اچھا ویکھو جی، ایہہ 600 نوں ہے، بڑی اچھی مولی، زبردست پئی جیہڑی نا، اوہ 600 نوں ہے۔ اگے چھوٹی چھوٹی پئی، اوہ 500 نوں ہے۔ اگے ماشاءاللہ شکرقندی آ گئی کہ شکرقندی دا وی تہانوں سنائیے کہ شکرقندی کی ریٹ ہے۔ سر جی، السلام علیکم۔ میں کہیا سر، ایہہ کی ریٹ ہے شکرقندی تے ایہہ کی ریٹ ہے؟ 120 روپے کلو ایہہ والی، ایہہ 700۔ ویکھو نا، ایہہ لے جاندے نیں زیادہ ابالن والے، جیہڑے باہر ابالدے نیں نا، اوہ والے لے جاندے نیں، ٹھیک ہے، اوہ لے جاندے نیں۔ تے سر، سنگھاڑا اسی پچھیا جیہڑا، بابا جی، سنگھاڑا کی ریٹ ہے؟ سنگھاڑا 500۔ سنگھاڑا پہلے وی پچھیا ہے تے اوہناں 500 ہی دسیا ہے، لیکن ایہناں وی 500 ہی دسیا ہے۔ ایہناں وی ریٹ جیہڑا ہے نا، وی ایسے جیہڑا نہیں دسیا۔ سر جی، ایہہ جیہڑی ہلدی پئی ہے، ہلدی دا کی ریٹ؟ 800 روپے دھڑی۔ تے شکرقندی؟ 600 روپے دھڑی۔ 120 روپے کلو۔ ہاں جی، پنڈی بھٹیاں دی تے بغیر دھاگے۔ آ گیا، آ گیا۔ تے میں کہیا سر، جیہڑی ایہہ وڈی وڈی پئی ہے، ایہدا کی ریٹ ہے؟ 650 روپے دھڑی۔ ایہہ 650۔ برانڈ ملائی۔ یعنی کہ 130 روپے کلو جیہڑا نا منڈی the rate ہے اس ٹائم موجود۔ سر جی، ہلدی 800 دسی جے؟ 800 روپے دھڑی ہے، A1 ہلدی۔ یعنی کہ 160 روپے کلو۔ 160 روپے کلو جیہڑا ہے نا، ایہہ ریٹ ہے اس ٹائم جیہڑا ہے نا، منڈی the rate اسی تہانوں دسدے پئے آں، اسی دوسرا نہیں، کیونکہ پرچیز والا اک اپنا ریٹ ویچدے نیں، پرچیز والے اپنا ریٹ ویچدے نیں، کیونکہ ظاہر ہے اوہناں لجانی ہے، ایتھوں خرچہ پاؤنا، فیر اوہناں نے کرائے بھاڑے سب کجھ بھر کے لجانا، اوہناں اک اپنا ریٹ ویچنا ہے۔ اسی جیہڑا منڈی the rate, موجودہ ریٹ ہوندا نا، اوہ تہانوں دسنا ہوندا کہ ایتھے کی ریٹ ہے۔ سنگھاڑے the rate جیہڑا نا اج 250، 300، سوری، دوسرے دا، ایہدا آملے دا 250، 300۔ سنگھاڑے the rate جیہڑا ہے نا، 500 وی ہے اور 600 وی ہے۔ سنگھاڑا مختلف ریٹ تے۔ کی ریٹ ہے بند گوبھی؟ 250 دی کلو۔ گوبھی ایس ٹائم جیہڑا نا مہنگی۔ توں کھمبے نوں نہیں چھڈنا۔ جیہڑا نا اوہ وی تھوڑی۔ لالا، کی ریٹ ہے میتھی؟ میتھی 400، دھنیا 400۔ دھنیا وی 400، میتھی وی 400، 80 روپے کلو نا، 80 روپے کلو پے گئی، ٹھیک ہے۔ 2200 روپیہ۔ ویکھو نا، شملہ جیہڑا اچھا بہترین شملہ ہے نا، اوہ 2200 روپیہ ریٹ ہے اج دا، ٹھیک ہے۔ اگے گوبھی دا تہانوں۔ لالا، چقندر کنے؟ 500 دی دھڑی، چقندر 500 دی دھڑی ہے، ٹھیک ہے۔ اگے سنگھاڑا آ گیا، سنگھاڑا۔ 400 لا تے دو دھڑیاں دے پا۔ کی ریٹ ہے سنگھاڑا؟ 500، 600 ریٹ دیو تسی ایہدا۔ نہیں نہیں، جیہڑا ویچ رہے نیں اوہ ہی دسو۔ 500، 500 روپیہ سنگھاڑے the rate ہے ایس ٹائم لاہور بادامی باغ دھڑی دا، 5 کلو دا، ٹھیک ہے نا۔ لیکن سنگھاڑا بڑا پیارا نکلا ہے۔ اگے انشاءاللہ تھوم اور ادرک دا پتہ کرنے آں کہ تھوم تے ادرک کی ریٹ ہے، ٹھیک ہے نا، کیونکہ اج کل جیہڑا نا ادرک وی تھوڑا جیہا مہنگا ہویا ہویا ہے۔ ٹھیک ہے۔ میں کہیا جی، آہ سکا دسو نا، سکے دا۔ 650 پرانا، نواں ادرک 450۔ جیہڑا گلا ہے؟ ایہہ 450۔ 450۔ تے دیسی تھوم؟ دیسی تھوم 200۔ دیسی تھوم 200، تے جیہڑا چائنا دا ہے؟ ایہہ چائنا تھوم جیہڑا ہے 400، VIP۔ اچھا، اوہ زبردست جیہڑا یار، اوہ 400 روپے دھڑی۔ سبزیاں سستیاں ہو گئیاں۔ 400، سوری، 400 نوں کلو۔ میں دھڑی، کیونکہ سبزیاں جدوں سستیاں ہوئیاں تاں بس تھوڑا جیہا مصالحہ اتے گیا سی، لیکن اوہ ایس ٹائم جیہڑا تھلے آ گیا۔ ایس ٹائم صرف مہنگا تھوڑا پیاز ہے۔ ہاں، بس پیاز ہے تے ٹماٹر وی اج 1000 تک آ گیا۔ ٹماٹر 1000 تک نا۔ ہاں جی۔ سبزیاں تقریباً سستیاں ہو گئیاں۔ ویکھو نا، ایہہ کوئی پتہ نہیں ہوندا، ایہہ منڈی ہے، بھاویں 2 منٹاں بعد جیہڑا ہے نا چیزاں اتے چلیاں جاون یا تھلے آ جاون، ایہہ منڈی دا کوئی پتہ نہیں ہوندا۔ لالا، ٹینڈیاں دا شاپر کنے دا دے رہے؟ میں دس دینا۔ او تسی دسو میری جان۔ نہیں، پہلے ایہہ دس، ہن خوش ہے نا سودے سستے ہوئے؟ خوش ورگا خوش۔ نہیں، ہن ٹینڈیاں دا پیکٹ جی 500 دا وی، 400 دا وی۔ ایہدے چ میرے خیال نال 6-7 کلو ہوندیاں نیں۔ جی، 6-7 کلو۔ 6-7 کلو۔ نہیں نہیں، 6 کلو توں اتے ہوندی اے، میں کل تولیاں نیں۔ او نہیں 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 لالا یار، ویکھ تاں سہی یار۔ ایہہ 6 کلو وزن ہو جائے گا کہ لے بس۔ او یار، نہ یار، ٹھیک ہو گیا۔ نہ، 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 نہ۔ غلط ہے بھئی، توں ہار گیا، ٹھیک ہے نا؟ پورا 7 کلو وزن ہو گیا، پورا 7 کلو۔ نہیں، نہیں، نہیں۔ حاجی، ماڑو کی ریٹ ہے؟ 500؟ 500، 450، 500، 450۔ تے لمے بینگن؟ لمے بینگن 200 وی۔ لالا، کی ریٹ چنگے ٹنڈے؟ 800 روپے دھڑی۔ تے شلجم وی تھلے آیا اج ہی، شلجم وی آیا تھلے کہ کونی؟ کی ریٹ ہے؟ 500۔ تے مٹر؟ ہیں؟ لو جی، مٹر 1400۔ پہلی واری حاجی صاحب نے ساریاں توں تھلے ریٹ دسیا ہے اج۔ 1400 روپے دھڑی مٹر، 1500، 1400، 1500، 1400۔ جیہڑا نا مٹراں دی دھڑی ایس ٹائم لاہور منڈی وچ موجود جیہڑی نا، جیہڑی وک رہی ہے نا، اوہ ہے۔ اوہ ریٹ دسدے پئے کہ جیہڑا روزانہ the rate ہے، ٹھیک ہے نا۔ سر، السلام علیکم۔ میں کہیا سر، کنے تک آ گئے ٹماٹر؟ ٹماٹر بھائی آ گئے 900، 1000 روپے درجن۔ کدے آئے گا؟ اج 800-900، 800-900، بلکہ جیہڑا چنگے توں چنگا ٹماٹر اوہ 1000 پیندا پیا بس، ایہدوں تھلے نہیں۔ مٹر ہے تے اوہ تھلے آ گیا۔ تقریباً سارے سودے، جنے وی سودے ہن، تقریباً سارے تھلے سودے آئے ہن۔ کہ جیہڑا صحیح جینوئن ریٹ چل رہیا، اوہ ریٹ۔ ریٹ بھاویں 1800، 1700، 1600۔ اچھا، اک کول پچھیا 2200، اک کہہ رہیا 1800، اک 1700۔ شملے دا فرق ہے بھاویں۔ ہاں۔ تھوڑا بریک ہے۔ ایہہ بریک ہے۔ ویکھو نا، ایہہ چیز ہر بندے کولوں اچھی گل دا پتہ لگدا۔ جدوں کوئی اسی گفتگو کرنے آں نا ہر بندے کولوں، ہر بندے کولوں سانوں وی سبق آندا ہے کہ ایہہ چیز ایس ریٹ ہے، ایہہ چیز ایس ریٹ ہے، ٹھیک ہے نا۔ عربی، شلجم۔ حاجی صاحب، میتھی کی ریٹ ہے؟ 250 نوں دھڑی۔ تے دھنیا؟ دھنیا 300 دی دھڑی۔ دھنیا 300 دی دھڑی ہے ایس ٹائم۔ چنگا گھیے دا پتہ کریے کہ چنگا۔ لالا، چنگا گھیا کی ریٹ وکیا؟ 400 دا 5 کلو۔ 400 دا 5 کلو۔ تے شلجم؟ شلجم وی 400 دا۔ تے ہریاں مرچاں؟ ایہہ 300، 350 دیاں 5 کلو۔ 300، 350 جیہڑا نا ایس ٹائم جیہڑا نا ایہدا ریٹ۔ اگے پالک the rate, پالک دا 200، 250، ایہہ لگی پھبی ایہناں دی ہے۔ جتھے گاہک لگ گیا، اوتھے سکون نال ٹال لے، ٹھیک ہے نا؟ ایہدا کوئی ایڈا پکا ریٹ نہیں ہے، جیہو جیہا مال اوہو جیہا فیر جیہڑا لگ جاندا، ٹھیک ہے نا؟ اگے مولی دا تند سی۔ لالا، کنے دا مولی دا گٹھا؟ 400 روپے دا۔ لالا، ایہدے چ وزن کنا ہوئے گا؟ ہیں؟ ایہہ جیہڑے نا، ایہہ 7 کلو ہوئے۔ 7 کلو ہو جائے۔ بریک کیوں اک لا گیا، 19 کلو کہندا۔ حاجی صاحب، کی ریٹ ہے گھیا؟ گھیا 500، 100 روپے کلو۔ تے ایہہ لالا کھیرا 750 تے دیسی 800۔ اچھا، فرق تاں کوئی نہیں، 50 روپے دا فرق ہے۔ لیکن لوک دیسی نوں پسند نہیں کردے، بس رولا ہے، کیونکہ دیسی آلے لوک کہندے پتہ نہیں ایہدے وچ کی چیز۔ السلام علیکم سر۔ سر، کی حال؟ میں کہیا سر، دیسی نیمبو کی ریٹ ہے؟ 400 روپے کلو ہے۔ 400 روپے کلو۔ تے جیہڑا چائنا دا؟ ایہہ اچھے والا جیہڑا ہیگا 100 روپے جے، دوسرا نارمل 80 روپے جے، ایہہ دیسی ہے 200 روپے جے۔ ٹھیک ہو۔ اچھا، ایہدے وچ وی ورائٹیاں بنائیاں ہوئیاں۔ ٹھیک ہو، مہربانی سر۔ ویکھو جی، جیہو جیہا مال ہوندا، ریٹ تاں اوہو جیہا ہوندا، کیونکہ دیسی شروع توں جیہڑا نا اوہ مہنگا وکدا ہوندا ہے، کیونکہ دیسی دا اپنا ہی اک جیہڑا نا ماحول ہوندا ہے۔ ایہہ حساب کتاب جیہڑا نا، اگے ساگ دا تہانوں ریٹ پچھ کے وکھائیے۔ ساگ، لالا جی، ساگ کی ریٹ ہے؟ 200 روپے دھڑی، 40 روپے کلو۔ منڈی the rate جیہڑا نا، اوہ ریٹ اسی دس رہے ہاں۔ دوسرا باہر جیہڑا پرچیز ہے، اوہ تاں ظاہر ہے اگلے لے جاندے نیں، خرچہ کر کے لے جاندے نیں۔ اوہناں نے اپنا خرچہ وی کڈھنا ہوندا ہے، اوہناں نے اپنا روٹی پانی دا وی خرچہ کڈھنا ہوندا ہے، ظاہر ہے بچیاں دی وی روٹی کڈھنی ہوندی۔ باقی مہربانی کہ پوری ویڈیو ویکھی کرو کہ تہاڈے وی علم وچ ہر گل آوے، کہ ہر بندے نوں پتہ لگے کہ کی کی ریٹ ایس ٹائم وکدا پیا سودا۔ اگے گھوٹنے ویکھ لو جی۔ حاجی صاحب، کنے کنے دا گھوٹنا لایا؟ کیا بات! یعنی سارا کم 100 ہی 100 جا رہیا ہے۔ ویکھ لو جی۔